وسلم عليك يا حبيب الله किस जुबा से हो बया ईज़ो शान अहले बैत, किस जुबा से हो बया ईज़ो शान अहले बैत, मदह गोए मुस्तफा है, मदह खाने अहल बैत, मदह गोए मुस्तफा है, मदह खाने अहल बैत। और बेइजाजत जिन के घर जिब्रील भी आते नहीं, बे इजाजत उनके घर जिब्रील भी आते नहीं, क्योंकि कदर वाले जानते हैं कदर शाने शाने आहले बैत। और किस शकी की है हुकूमत, हाय क्या अंधेर है, दिन दिहाड़े लुट रहा है कारवाने आहले बैत, दिन दिहाड़े लुट रहा है कारवाने अहले बैत। और अहले बैत पाक की, अहले बैत पाक से गुस्ताखियां बेबाकियां, लानतुल्लाहि अलैकुम दुश्मनाने अहले बैत, लानतुल्लाहि अलैकुम दुश्मनाने अहले बैत। और घर लुटाना सर कटाना कोई उनसे सीख ले, जान आलम हो फिदा, जान आलम हो फिदा, ए खानदाने अहले बैत, जान आलम हो खानदाने अहले बैत। और बेअदब उस्ताख फिरकों को सुना दो ए हसन, बेअदब उस्ताख फिरकों को सुना दो ए हसन, यूं कहा करते हैं सुन्नी दास्ताने अहले बैत, यूं कहा करते हैं सुन्नी दास्ताने अहले बैत।
مدح خانِ اہلِ بیت سبحان اللہ ماشاءاللہ جزاک اللہ یہ سجدہ محترم حافظ محمد مدثر صاحب جو کہ بارگاہ حسینیہ وچ اپنی حاضری پیش فرما رہے سن کہ حسین عالی مقام سید حسین عالی مقام سید حسین تیرے غلام سید حسین عالی مقام سید حافظ صاحب حسین عالی مقام سید حسین تیرے غلام سید حسین تیرے فقیر سید حسین تیرے امام سید اور حسین بابا سکینہ دا ہے حسین زینب دا ویر سونا حسین بابا سکینہ دا ہے حسین زینب دا ویر سونا اور پھر مینوں کہن دیو حسین سنیا دا پیر حسین سنیا دا پیر سونا اور حسین دا صبر ویکھو علامہ صاحب کہ حسین نانے دی سونی صورت جدا ہے کیتی ترنہ کوئی نہ حسین نانے دی سونی صورت جدا ہے کیتی ترنہ کوئی نہ حسین اسلام نال ایسی وفا ہے کیتی ترنہ کوئی نہ اور حسین مظلوم کربلا نہیں کوئی جاگتے نے حسین مظلوم کربلا نہیں نہیں میں ممبر رسول تے کہہ کے آگنا کہ حسین مظلوم کربلا نہیں حسین سالار کربلا ہے حسین مظلوم کربلا نہیں حسین سالار کربلا ہے اور اج دا ملا یزید نو بھی امام مندا ہے کی قریب ہے اس بے غیرت پلید نو بھی امام مندا ہے کی قریب ہے حسین میرے نو باقی یاد ہے یزید دی لشکر دا پیروکار ہے اور یزید نو جڑے سچا آدر بے نصیبات رب دی مارے کچھ کم حسینیہ دے بھی ہیں اور میں وعدہ کرنا چاہنا کہ حسینی ہو گیا یزید دی کامل دھیان دے میں تمردی آلائیں تو ہر جواری دی ہر نشائی نو عواب دے میں تمردی آلائیں اور نشہ یزیدی کرن دے وطن پر نشہ حسینی تکار نہیں سکدے اور یزیدی جین دے بھی مویاں لکھے حسینی مار کے بھی مار نہیں سکدے پھر میں استاد محترم نے لکھنا پیا آپ فرماندے نے کہ ظلم تے ستمہ تے بین کوئی نہیں میاں حق پرستانو چین کوئی نہیں اور میرے زمانے دی کربلا وچ یزید لکھن حسین کوئی نہیں تشریف لا دے محترم حافظ سلطان احمد قادری صاحب آپ نے ملتمساں کا بان اور آقا نعمت دی بارگاہ اپنی حاضری